رسولا أرسل رسولا نبيا كريما رؤوفا رحيما ثم أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا مثل له لا مثل له ولا جسم له ولا جسد له لا ولد له ولا والد له ولا صاحب له لا شريك له في الملك والملكوت لا إله إلا هو سبحانه وتعالى عما يشركون ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا وأولانا وأزهدنا وأخبرنا وأكملنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تعالیٰ نے تمام مخلوقات کو انسان کو اعلیٰ اور افضل بنایا ہے۔ اللہ کریم دا جو تعلق انسان نال ہے وہ کسی دوسری مخلوق نال نہیں۔
دنیا دے اندر اللہ کریم نے انسان نو بڑی عزت اور بڑی شرافت بخشی، حتیٰ کہ صحیح معنی میں اگر انسان راوے تو نوری فرشتہ کولو بھی انسان دا رتبہ اور مقام بلند ہے۔ انسان زندگی دے اندر جو کچھ کریندا ہے کچھ چیزاں انسان دے اختیار چن تے کچھ چیزاں انسان دے اختیار تو باہر۔ کچھ چیزاں اختیار اس واسطے اللہ نے دتیاں تاکہ انسان مجبور محض اور بے بس اور لاچار نہ رہے۔ قیامت دے دن اللہ دے دربار یہ نہ آکھ سکے کہ یا اللہ مینوں ہن سزا کس گل دی دیندا ہے، میں تاں بے بس تے مجبور ہاں، میرے اختیار دے وچ تو کوئی چیز ہی نہیں۔ یہ عذر قیامت والے دن پیش نہ کرے۔ تے اللہ نے کلی مختیار بھی نہیں بنایا، جو اگر کلی مختیار بن جاتا تو انسان ظالم ہو جاتا، متکبر ہو جاتا۔ اگر کسی چیز کا بھی اختیار نہ ملتا تو مجبور تے مقہور تے مظلوم ہو جاتا، تے ہر چیز کا اختیار مل جاتا تو پھر ظالم بن جاتا۔ اللہ نے کچھ چیزوں کا اختیار دیتا ہے تے کچھ چیزوں کا اختیار نہیں دیتا، تاکہ انسان دے رویے دے اندر اعتدال رہے۔ آواز گھٹ کرو یار، بہت زیادہ آواز، تھوڑی کم کرو آواز، اس سے گونج نہ ہو۔ انسان سب تو پہلے جس وقت کوئی کم کرن لگتا ہے تو کم کرن تو پہلے اس کا ارادہ کرے۔ ارادہ کرنا انسان دے اختیار ہے۔ ارادے دا اللہ نے انسان نو اختیار بخشا، جیڑی چیز دا جیڑے کم دا ارادہ کرے کر سکے۔ ارادے تو بعد ہے اس کام دا شروع کرنا جس دا ارادہ کیتا سی، اس کام دا شروع کرنا وہ اللہ دی توفیق ہے، اللہ دی رحمت دی موافقت توفیق نہ، اللہ دی رحمت شامل نہ ہوئے، اللہ دی توفیق نہ ہوئے، باویں ساری زندگی ارادہ کیتی رہے مگر وہ کم اس کو ہو نہیں سکتا۔ ارادہ بندے دے اختیار تے کم اگو شروع کرنا اس دی توفیق اللہ دے اختیار ہے۔ جدڑ کم دی توفیق ہو ونجے تو پھر اگے کم کرنا وہ بندے دے اختیار ہے۔ جلے کم مکمل ہو ونجے تو اس کم نو
اس کم دے اتے خیر دا فیصلہ کرنا تے اس دے اتے نتیجہ مرتب کرنا یہ رب دے اختیار ہے۔ تو گویا 4 پوائنٹ ہو گئے، 4 مرحلے۔ پہلا مرحلہ ارادہ کرنا، ارادہ کرنا بندے دے اختیار ہے۔ دوسرا مرحلہ توفیق دیونا، طاقت دیونا اس کام دے کرن دی، یہ کہندے اختیار ہے اللہ دے۔ پھر او کام کرنا اپنے ہاتھ نال، اپنے پیرا نال، اپنے وجود نال، یہ پھر کہندے اختیار ہے بندے دے اختیار ہے۔ وقت جڑا کم کر چکا ہے اس دے اتے نتیجہ مرتب کرنا کہندے اختیار ہے اللہ دے اختیار۔ اس واسطے کام دی تکمیل جڑی ہے مکمل اے مرحلہ پورا ہوتا ہے 4 پوائنٹ۔ اگر ارادہ نہ کرے انسان تا اللہ توفیق دے گی، ابتدا ہی نہ کرے، ارادہ ہی نہ کرے کسی کام دا، تو پھر اس کام دی توفیق نہیں ملتی۔ توفیق تو اللہ دیونی ہے، طاقت اللہ دیونی ہے، ارادہ کرنا بندے دا کام۔ اس واسطے کئی لوگ وہ نماز نہیں پڑھتے، اساں آتے ہیں انہوں نے نماز دی توفیق نہیں۔ بھائی توفیق کیویں ہوئے جلے ارادہ ہی کوئی نہیں۔ ارادہ تو کرے نا، کم از کم سچا ارادہ، پکا ارادہ، پکا ارادہ کرے تے وقت اللہ کو توفیق منگے۔ جنہاں ارادہ ہی کرے سی اللہ کو توفیق منگ سی، اللہ اس کو توفیق دے سی۔ وقت جلے نماز پڑھ لے سی، وقت اس نماز دے اتے نتیجہ مرتب کرنا، یعنی اس نماز نو قبول کرنا، اس دا اجر دیونا، اس دا ثواب دیونا، یہ کہنا کام اللہ دا کام۔ لہذا یہ اللہ کریم نے تقسیم رکھی۔ تقسیم اس واسطے رکھی ہے تاکہ اللہ دا تے بندے دا تعلق برقرار رہے۔ اگر کلی مختار ہو جائے بندہ، ارادہ ہی خود کرے، طاقت بھی خود نو ہوئے، کام بھی خود کرے، اجر تے نتیجہ ہی مرتب خود کرے، تو پھر اللہ دی اس نو ضرورت ہی کاہی نہیں، پھر تو کلی مختار ہو گیا، پھر اس نو کسی چیز دی ضرورت نہیں۔ اللہ کریم نے انسان دے اندر اپنی ضرورت بھی باقی رکھی تاکہ وقتاً فوقتاً قدم بقدم انسان نو اللہ دی ضرورت پوندی ہے۔ اس واسطے قرآن پاک دے اندر نبیوں دی سیرت اللہ تعالیٰ نے بیان کی۔ قرآن پاک ہے ساری نبیوں دی سیرت، نبیوں دے واقعات، پاک لوگاں دے واقعات۔ نبیوں دی سیرت اگر ڈٹھی ونجے قرآن پاک دی روشنی دے اندر، تا اللہ دا نبی کسے کم دا ارادہ کردہ ہے تا اللہ کو دعا کردہ ہے توفیق دے، یا اللہ ارادہ میں کر چکا اور اس کم دے کرن دی توفیق تے میں بخش۔ پھر جلے کم کر گزردہ ہے وقت اللہ کو دعا کرندہ ہے، یا اللہ میں کم تا پورا کر چکا اور قبول تے آپ ہی کر۔ یعنی قدم قدم تے انسان نو اللہ دی رحمت دی ضرورت ہے۔ تے جڑا آدمی اللہ کو دور ہو جائے تو پھر سمجھو وہ انسان اللہ دی رحمت تو محروم۔ اللہ دی رحمت ملتی ہے جو بار بار بندہ اللہ کو منگدا رہے، بار بار منگے، اللہ دا سائل بنا رہے، سوالی بنا رہے، رب دے دربار دا محتاج بنا رہے،
اپنے آپ نو محتاج ظاہر کیتی رکھے، ارادہ کیتی کھلوتا ہے، آدھے اللہ میں ارادہ تا کر چکا مگر وقت بھی تیرا محتاج بندہ، جتنے تھی تو طاقت عطا نہ کرے سے تیری رحمت شامل نہ ہو سی میں کم پورا نہیں کر سکتا، اپنے آپ نو عاجز کیتی کھلوتا ہے۔ عاجزی یہ بندے دی ارادہ کر کے عزم کر کے وقت بھی اللہ کو کھلوتا منگدا ہے، اللہ میں ارادہ کیتی کھلوتا لیکن منگدا وقت بھی تیرے کو پیا، اس کم دی توفیق تائیں عطا کر، جلے کم کر گزرا ہے وقت بھی اپنی عاجزی ظاہر کھلوتا کریندا ہے اللہ دے سامنے، آدھے اللہ کم تو میں کیتی کھلوتا مگر وقت بھی تیری رحمت درکار ہے، تو قبول نہ کرے، تو خیر دا فیصلہ نہ کرے، تو اس نو قبولیت دا شرف نہ بخشے تو میری محنت رائے گاں ہو جائے گی، میرا یہ عمل ضائع برباد ہو جائے گا، اس واسطے اللہ ہن کم میں کر چکائی ہن اس نو قبول تیں آپ کرنا ہے، اس دے اتے خیر دا فیصلہ تیں آپ نازل کرنا ہے، اس کم نو تیں آپ ہی قبول کر کے اجر تے ثواب عطا کرو۔ تا ہر وقت بندے دا رابطہ کہنے نال جڑیا رہ گیا اللہ نال، اور یہ ضروری نہیں جو عبادت تے نیکی دے کم دے اندر پہلے ارادہ کرنا ہے تے وقت توفیق منگنی ہے تے وقت نیکی دا کم کرنا ہے تے وقت اللہ کو انجام تے اس دا نتیجہ مرتب کرنے واسطے دعا کرنی ہے، یہ ضروری نہیں جو نیکی دے کم دے اندر ہوئے، دنیا دا کم میں تجارت ہے، زمیندارہ ہے، کوئی کم بھی ہے دنیا دا، بلکہ کوئی حرکت بھی کرندہ ہے بندہ تا حرکت تو پہلے ارادہ ضروری ہے، اور حرکت تا ہوندی ہے بندے دے وجود دے اندر جو اللہ دی رحمت آنے، اللہ دی رحمت تو بغیر حرکت کر سکتا ہے؟ اگر سارے سامنے کھانا تیار پہ ہے، تیار کھانا، اللہ دی اگر توفیق نہیں، رب دی منشا نہیں، رب دی مرضی نہیں، پکا پکایا کھانا تیرے سامنے ٹیبل تے میز تے آیا پہ ہے، جب تک رب دی رحمت تے رب دی طرف توفیق نہ ہوئے تو ایک لقمہ بھی تروڑ کے نہیں کھا سکتا، اے اللہ دی مرضی ہو سی تتا۔ اس واسطے اے نہیں سمجھنا جو نماز بندہ اللہ دی توفیق نال پڑھنی ہے اور نیکی دا کم اللہ دی توفیق نال ہوندا ہے، بلکہ کوئی کم میں، چاہے دین دا کم میں، چاہے دنیا دا کم میں، چاہے عبادت دا کم میں، چاہے تجارت دا کم میں، کوئی حرکت بھی بندے کو سرزد ہوندی ہے دوستو وہ اللہ دی رحمت نال ہی ہو سکتی ہے، رب دی توفیق نال ہوندی ہے، رب دی رحمت تے توفیق نہ ہو سی بندہ حرکت بھی نہیں کر سکتا، تو جرن حرکت آونی ہے تو وقت اللہ دی طرف برکت آونی ہے، اس دے ہوتے نتیجہ خیر دا اور رب دی طرف مرتب ہونا ہے۔ اس واسطے میاں تینوں اے فخر نہیں کرنا چاہیے جو میں نوجوان ہاں، میں طاقتور ہاں، میں اتنا تعلیم یافتہ پڑھا لکھا بڑا سمجھدار بڑا دانا اور بڑا نوجوان ہاں تے میں اپنی مرضی نال ہی سب کچھ کرنا ہے، میں ارادہ کرنا ہے تے ارادے تو بعد میں آپ اپنی طاقت تے قوت دے نال اس کم نو پایا ہے تکمیل تک پہنچاونا ہے اور اس کم نو ذریعہ خیر بناونا ہے۔ کوئی بندہ یہ دعویٰ نہ کرے، دل دے اندر اے خیال پیدا نہ کرے، دل دے اندر اے نیت نہ آنے جو سارا کچھ میں ہی کرنا ہے، بلکہ ارادہ کرے اللہ کو توفیق منگے، کم کرے اللہ کو خیر منگے، اللہ اس کام نو میرے واسطے خیر تے برکت دا ذریعہ بنا۔ بعض دفعہ یہ ہوتا ہے جو آدمی اچھا کام سمجھ کے کریندا ہے کہ میرے واسطے بڑا اچھا کام ہے، میرے واسطے خیر دا کام ہے، میرے واسطے نفع دا کام ہے، میرے واسطے عزت دا کام ہے، میرے واسطے کامیابی دا کام ہے، میرے واسطے راحت تے آرام تے سکھ تے سکون دا کام ہے، اس واسطے وہ اس ارادے تے کریندا ہے، مگر وہ کام جڑے ارادے تے کر رہا ہوندا ہے اس دا الٹ ہو جاندا ہے، کریندا اس واسطے جو نفع پہنچے مگر اس نو گھاٹا آ جاندا ہے، کردہ اس واسطے جو میری عزت بڑھے بلکہ وہ کم کرن دے بعد وہ ذلیل ہو جاندا ہے۔
اس واسطے کسے بندے نو یہ فخر نہیں کرنا چاہیے، یہ دل وچ خیال نہیں کرنا چاہیے جو جڑا میں کم کر رہا اس دے اندر خیر بھی میں اپنی طرفوں پاونی ہے، بلکہ یہ سوچے جو جڑا کم میں کر رہا بھاویں جو میں اپنی طرفوں خیر دا اچھائی دا کم کر رہا، لیکن جب تک خیر رب دی طرفوں نہیں آونی اتنے تائیں خیر نہیں ہو۔ اس واسطے اللہ نے فرمایا عَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا عَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ۔ قرآن پاک جزاف اللہ نے فرمایا، اللہ پاک فرماتا ہے او میرے بندیو تساں کچھ نہیں جان دے، سب کچھ جانن والا میں ہاں۔ او میرے بندیو تساں کچھ نہیں کر سکتے، سب کچھ کرن والا میں ہاں۔ خیر نو شر نال بدل دیواں، شر نو خیر نال بدل دیواں، میں اللہ کریم نو ساریاں طاقتاں حاصل ہے یا کوئی نہ؟ عَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ اللہ پاک فرماتا ہے یہ ہو سکتا ہے جو جڑے کام نو تساں ناپسند کرو تے آکھو اے تا غلط کام ہے، اے تا برا کام ہے، اے تا ناپسندیدہ کام ہے، اے تا بڑا مشقت والا کام ہے، بڑا گھاٹے والا کام ہے، بڑا تکلیف والا کام ہے، بڑا نقصان والا کام ہے، تساں اس کام دے اندر گھاٹا تے نقصان سمجھو، مگر اللہ پاک فرماندا ہے ہو سکتا ہے اسے کام دے اندر میری طرف خیر لکھی پئی ہو۔ عَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ اے اللہ پاک نے اس موقع تے فرمایا ہے جلے مسلمانوں نو جہاد دا حکم کیتا ہے، کیڑی چیز دا حکم کیتا ہے؟ جہاد دا حکم کیتا ہے، کیوں جو جہاد ایک ایسا کام ہے کہ جڑا بڑا مشکل کام ہے، بندہ دا ہائے جان میری چلی جاسی، ہائے مال میرا خرچ ہو جاسی، ہائے اے ہو جاسی تے ہو جاسی، میں ذلیل نہ ہو جاواں، شکست نہ کھا جاواں، زخمی نہ ہو جاواں، لت باں نہ کپی جائے، فلاں نقصان نہ ہو جائے، میں ماریا نہ جاواں۔ اللہ پاک فرماندا ہے او ایمان والو اے ظاہراً تا تانوں تکلیف دے امر پہ لگدا ہے، بڑا نقصان والا تے بڑی پریشانی تانوں پئی آندی ہے، جو کیویں اس گرمی دے عالم دے اندر اتنا لمبا دور دراز دا سفر کر کے جائیے، پیاس بھی لگنی ہے، بھوکاں بھی ستاونا ہے، سفر دیاں تھکاوٹاں بھی ہونیاں، اگے دشمن دا جا کے مقابلہ بھی کرنا ہے۔ اگرچہ تانوں یہ کم بڑا ناپسند لگتا ہے، بڑا مکروہ لگتا ہے، طبیعت تانی اس کو دور نسدی ہے، مگر اللہ فرماتا ہے تانوں پتہ کوئی نہیں، تانوں تا ایک کم بڑا اوکھا پیا لگتا ہے، مگر ہو سکتا ہے اس سے کم دے اندر تانی کامیابی ہوئے، تانی عزت ہوئے، تے یقیناً اس کم دے اندر عزت ہے جڑے کم دا اللہ تانوں حکم کریں دا ہے، جڑے کام دا اللہ تانوں حکم کریں دے اس کام دے اندر خیر ہی خیر ہے، بھلائی ہی بھلائی۔ فرمایا عَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ۔ تے یہ بھی ممکن ہے جو کوئی ایسا کام ہوئے جس کام دے اندر تساں کو بڑیاں خیرائیں، بڑے نفعیں، بڑیاں عزتیں، بڑیاں بھلائیں، تساں اس کام نو پسند کرو اس کام نو چاہو، مگر اللہ فرماندا ہے ہو سکتا ہے او وَهُوَ شَرٌّ لَكُمْ، او کام توڑے واسطے برا ہوئے، نقصان والا ہوئے۔ اس واسطے جدن بھی کہے کام دا ارادہ کرو پہلے اللہ کو توفیق منگو، اللہ تو ہی توفیق ڈامن والا ہے، تے یہ بھی دعا کرو اللہ اس کام دا نفع تے نقصان میں نو سمجھ نہیں پہ آندا، میں تیرے کو دعا پہ کرے نا مولا جی اگر اس کام دے اندر خیر ہے تو میرے توفیق دے، جی اگر اس کام دے اندر نقصان ہے تو میرے کو ہٹا چھوڑ۔ یہ بھی دعا کرے بندہ اگر اس دا نفع نقصان ظاہر نہیں سمجھ آندی، جو اتھے رشتہ جو میں کرندہ پہ ہاں
پتہ نہیں اچھا ہو سی یا برا ہو سی، ایک کاروبار شروع کریندا پیا میرے واسطے نفع مند ہے یا نقصان ہو سی، اگر کوئی ایسا کام کرنا چاہتا ہے کہ جس دے اندر تیرا فیصلہ تیرا ذہن نہیں کر پیا سکدا اور کوئی قطعی بات تیرے سامنے نہیں ظاہر ہوندی پئی، تو وقت معاملہ اللہ تے سٹ، اللہ نو آکھ اللہ جی اگر اس کام دے وچ خیر ہے تو میں نو توفیق دے، جو اگر اس دے وچ میرا نقصان ہے، میرے واسطے شر ہے، ضرر ہے، تو یا اللہ میں نو اس کام کو دور ہٹا دے۔ اس واسطے فرمایا او لوگو کم دی توفیق دے بناوی اللہ دے دربار دے وچوں دی، تے وقت کم دے اندر خیر تے برکت پیدا کرنا اے بھی اللہ دی طرف ہوندا ہے۔ اس وقت تانوں چاہیدا ہے ہر وقت اللہ کولوں منگ دے رہے کرو، ہر وقت اللہ کولوں اپنے آپنو ہر وقت اللہ دا محتاج بندہ سمجھی رہے کرو، اللہ کولوں منگ دے رہے کرو، تے اللہ پاک نو بھی وہ بندہ بڑا پیارا ہے، بڑا پسند ہے جڑا اپنے آپنو ہر ویلے محتاج ظاہر کیتی رہے، اپنے آپ نو ہر ویلے اللہ دا عاجز بندہ ظاہر کیتی راوے، تے جیڑا اپنے آپ نو عاجز تے محتاج سمجھدا ہے وہ ہر ویلے اللہ کولوں سوال ہی کردا رہندا ہے، منگدا رہندا ہے، دعائیں کردا رہندا ہے۔ اس واسطے اللہ پاک نے صحابہ کرام دی اس ادا نو بڑا سرایا، بڑا پسند کیتا۔ اللہ پاک نے فرمایا او میرا سونا محمد، میرا پاک نبی محمد پاک جڑے تیری محفل دے وچ بیٹھے نہ کلمہ پڑھن والے مسلمان، انہاں دیاں شاناں میں خدا کولوں پوچھ، میریاں نظراں دے اندر اے کتنے صاحب مرتبہ ہیں، میریاں نظراں دے اندر اے کتنے شان والے لوگ ہیں۔ اللہ کریم انہاں دی شان تے مرتبہ اس دی وجہ کہ اے لوگ کیوں تینوں پیارے تے پسند آ گئے۔ اللہ پاک فرماتا ہے یدعون یدعون ربهم بالغداۃ والعشی، یدعون ربهم بالغداۃ والعشی، اللہ کولو منگ دے رہن، ہر ویلے اللہ کولو منگ دے رہن، اللہ پاک دیاں پکاراں کر دے رہن، بالغداۃ والعشی، صبح بھی اللہ کولو منگ دین، شام بھی اللہ کولو منگ دین، کام شروع کرن لگے تاں بھی اللہ کولو منگ دین، کام مکمل کر تاں بھی اللہ کولوں منگ دین، نماز شروع کرن لگے تاں بھی اللہ کولوں دعائیں کرن دین، جو نماز پوری کر گھن تاں بھی اللہ کولوں دعائیں کرن۔ یدعون ربهم بالغداۃ والعشی، دوسری آیت دے وچ اللہ نے ایمان والاں دی تعریف فرمائی۔ اللہ پاک فرماندا ہے ایمان والاں دے کیا کہنے، کتنیاں شاناں والے، کتنے رتبہ والے، کتنے برگزیدہ، کتنے اللہ دے محبوب۔ فرمایا تتجافا جنوبهم عن المضاجع یدعون ربهم خوفا وطمعا، تتجافا جنوبهم عن المضاجع، اللہ پاک فرماتا ہے جلے دنیا راتی مٹھیاں نیندراں ستی پئی ہوندی ہے، ہر کوئی نیندر دے آغوش دے اندر جا چکا ہوندا ہے، سناٹا پوری دنیا دے اندر، پوری آبادی دے اندر، پورے شہر دے اندر خاموشی دا سما ہوندا ہے، مگر جڑے میرے بندے ہوندے نا عاجزیاں کرن والے، انکساریاں کرن والے، میرے کولوں منگن والے، میرے طلبگار، میرے عاجز بندے، اللہ فرماندا ہے تتجافا جنوبهم عن المضاجع، انہاں دے پہلو بستراں کولوں دور رہندے، انہاں دے پہلو بستراں کولوں دور رہندے، یعنی اور آرام دی نیندر ساری رات ستے نہیں رہندے، کچھ حصہ سم کے تے انہاں نوں بستر دے اوتے آرام نہیں آندا، شوق انہاں نوں جگا دیندا ہے، جذبہ انہاں نوں جگا دیندا ہے، عاجزی انہاں نوں جگا دیندی ہے، اللہ دی عظمت انہاں نوں جگا دیندی ہے، ہمیشہ ساری رات او بستراں دے اوتے آرام دیاں نیندراں ستے نہیں رہندے۔ تتجافا جنوبهم عن
المساج انہاں دیاں کروٹاں تے انہاں دے پہلو تے انہاں دے وجود بستر کولوں دور ہو جاندے، بسترے چھوڑ جاندے، سردی ہوے یا گرمی ہوے، چاہے تھکاوٹ ہوے یا آرام دی صورت ہوے، ہر حال دے اندر او رات نو اٹھ کے تے کہ کرے نے یدعون ربهم سبحان اللہ آکھو چا شاباش ثواب دے اس نے کوئی دل دے اندر کوئی جذبہ ہی آندا کرو، کوئی خوشی بھی پیدا کیتی کرو، اکا ستے ہو یار تتجافا جنوبهم عن المضاج یدعون ربهم اے ولیاں دا ذکر پہ تھیندا ہے، کہندا ولیاں دا ایک ذکر ہوندا ہے ولیاں دا جڑے کہ اشاعت والے تے دیوبند والے کریندے تے ایک ذکر ہوندا ہے ولیاں دا جڑے اہل بدعت تے مشرک کریندے۔ ولیاں دا ذکر دو پارٹیاں کرینیاں، دو تھوک ولیاں دا ذکر کریں اشاعت والے ولیاں دا ذکر کریں او انہاں دی عاجزی ظاہر کریں، کیونکہ قرآن اپنے نیک بندہ دی عاجزی ظاہر کریں ہے، جو میرے نیک بندے ہر ٹائم میرے سامنے عاجزی کر دے راندے میرے کلو منگ دے ہی راندے میرے رکوع تے سجدے ہی کر دے راندے میرے رستے دے اتے اپنی جان فشانیاں، اپنی قربانیاں، اپنے اثار پیش کر دیں، اپنی جان پیش کر دیں، اپنا بال پیش کر دیں، اپنا راحت آرام قربان کر دیں۔ اللہ اس انداز نال اپنے ولیہ دا ذکر کریں ہے قرآن پاک دے اندر۔ دیوبندہ انداز اللہ دے ولیہ دی شان بیان کرنا، جو انہاں دی عبادت دا تذکرہ، انہاں دی ولایت دا تذکرہ، اللہ دے قرب دا ذکر، اللہ کولو منگن دا تذکرہ، جڑا اللہ آپ قرآن پاک جس انداز نال ولیہ دا بیان کرندا ہے انہاں دی شان تے انہاں دی فضیلت رسیندا ہے۔ تے ایک انداز ہے اہل بدعت تے مشرک دا جو ولیہ دی شان بیان، او آدن ولی ستا پہ آئی تے او سدھا پہنچ گیا خانے کعبے وچ، ستی جا دی کتے پہنچیا خانے کعبے وچ، تے خانے کعبے جلے او پہنچے اتھے تا خانے کعبے وچ کتا بڑا ویندا، کتا خانے اتھے کوئی بندہ کو نہیں خانے کعبے جڑا کتے ڈکیا، تے اتھے ستی جا تے اس کتے نو حق لیا، کتے نو حق لیا ستی جا تے تے جلے جا گیا تب مرید پوچھا پیر صاحب آج تا نیندر دے اندر تساں کتا پہ حق لیندے ہیں، جانے تو انہوں کے پتہ ہے تساں جو جاہل دے انے ہو، میں جلے ستا تا میں سدھا خانے کعبے پہ گیا، اتھے جلے میں پہنچا تا خانے کعبے کتا بڑا ویندا او میں حق لیندا پہ آؤں۔ یہ ان ولی دی کرامت پہ بیان تھی، ولی دی شان، ولی دیاں کرامتہ بیان کرے سے جھوٹیاں بڑیاں بڑائیاں۔ وقت جڑے ایک عورت دا بیٹا فوت تھی گیا، ہائی شودہ ہو اکلوتا ایک کو بچہ ہی ہوتا فوت تھی، پیر کو آ گئی تے اگر لگے پیر صاحب میرا تب ایک کو بچہ آئی تے فوت تھی گیا تے کچھ کرو آ، پیر اگر لگا ان فوت جو تھی گیا میں کیا کراؤں، یعنی میں تو پیر کیڑی گل ہے کہ تو کچھ نہیں کر سکتا، پیر کیڑی گل ہے، میں تو ہوں پتر جیندہ کرا کے ویسا انجے میں کو نہیں بننا، جڑے میں تو جو آدھی بات کری دے پیر صاحب سدھی اڈاری ماری تے ازریل او ساریاں جڑیاں روحاں قبض کیتی ویندا ہے نا تے جھولے چ پا کے تے ویندا پہ آسماناں تے چڑھیا ویندا، پیر پچھو پہنچیا تے جھولا کھس کے تے او چھڑ چھوڑا۔ اس دن دے اندر جتنے فوت تھے نا لوگ انہاں دیاں روحاں والائیاں تو جیندے ہو گئے تے او اس عورت دا بچہ ہی جیندہ ہو گئے، مت نعرے لگ دے نعرہ تکبیر تے نعرہ فلاں۔ اے ہے ولیہ دی شان، تے ایک ولیہ دی شان اللہ دا قرآن دسے دے، سچی شان کیڑی ہے جیڑی قرآن دسے، اللہ دا قرآن ہے تتجافا جنوبهم عن المضاجع یدعون ربهم خوفا وطمعا۔ اللہ دے نیک بندے، اللہ دے نیک ولی ہون جنہاں دیاں رات نو کروٹاں بستراں کولوں جدا رہندی
تے کہ کریں یدون ربہم خوفا و طمعا اللہ کو منگ دے رہے اللہ دیاں پکاراں کریں اللہ کو سوال کر دیں اپنے گناہ دی معافی منگ دیں اپنی ضرورتاں اللہ دے سامنے پیش کریں خوفا و طمعا اس حال دے اندر اللہ کو منگ دے پے ہوندے جو انہاں دے دل دے اندر اللہ دا خوف بھی ہوندا ہے انہاں دے دل دے اندر اللہ دی عظمت بھی ہوندی ہے انہاں دے دل دے اندر اللہ دی جلالت بھی ہوندی ہے تے نال نال اللہ دی رحمت دی امید بھی ہوندی ہے خوف تے امید دے درمیان اللہ کو منگ دے پے ہوندے سال دے اندر یدعون ربہم خوفا و طمعا اس وقت دوستو ایمان والا وہ بندہ ہے جڑا ہر ویلے اپنے آپ نو اللہ دا عاجز بندہ بنائی رکھے ہر ویلے اللہ کو منگدا رہے نیکی دا کام شروع کرن لگے تاں بھی اللہ کو منگے جو اللہ توفیق تے دیونی تے جلے کام مکمل کر گلے وقت اللہ کو منگے اللہ ہن قبول تے کرنا ہے خیراں تے برکتاں تے اجر تے ثواب تے عطا کرن آؤ ویکھو ابراہیم علیہ السلام دی سیرت حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر شروع کرن لگے کہ کرن لگے خانہ کعبے دی تعمیر شروع کرن لگے ارادہ ہویا جو خانہ کعبہ تعمیر کراں اللہ دا گھر بناواں جو ایتھے اللہ دی عبادت ہوئے اکیلے خدا دے رکوع تے سجدے ہوئے اللہ پاک دیاں تعریفاں ہوئے حضرت ابراہیم علیہ السلام نے جلے اللہ دے گھر بناون دا ارادہ کیتا پہلے اللہ کو دعا کی دے اذ قال ابراہیم رب اجعل ھذا بلدا آمنا وارزق آلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر حضرت ابراہیم علیہ السلام دعا کی دی رب اجعل ھذا بلدا آمنا اللہ میں گھر تیرا تعمیر پیا کرنا تے میری دعا ہے جو ایتھے آبادی فرما دے اتھے لوگ آکے آباد ہو جاویں اللہ اس گھر نو آباد کر اتھے آبادی بنا تاکہ لوگ آویں تیرے گھر دے اندر آکے تیریاں نمازاں پڑھیں تے تیرے سجدے کریں تے تیریاں پکاراں کریں رب اجعل ھذا بلدا آمنا اللہ اس نو شہر بنا دے آبادی اس جگہ نو بنا دے تے آبادی کیسی بنا بلدا آمنا امن والی آبادی امن والا شہر بنا اس شہر دے اندر امن ہوئے تیری توحید دا بول بالا ہوئے کیوں اس واسطے اوہ آبادیاں امن والیاں جس آبادی دے اندر اللہ دی توحید منن والے رہندے ہوئے تے جن آبادیاں دے اندر مشرکاں دی آبادی ہوئے شرک کرن والے لوگ ہوئے او آبادیاں کدی امن دی آبادیاں نہیں کھوا سکدیاں کیوں اس واسطے جو جڑے مشرکین انہاں دے اوتے اللہ دی رحمت نہیں آندی اللہ دی رضا نہیں آندی تے جن آبادیاں اوتے اللہ دی رحمت تے اللہ دی رضا نہ ہوئے او امن والی آبادیاں نہیں ہو سکدیاں ابراہیم علیہ السلام نے اللہ کو دعا کی تے رب جال ھذا بلدا آمنا اللہ اس نو شہر بھی بنا آبادی بھی بنا اس علاقے نو تے نال امن والی آبادی یعنی موحدین دی آبادی بلدا آمنا وارزق آلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر تے دوسری دعا کی تھی اللہ جلے تھے شہر بن ونجے آبادی ہو جائے تو اس دے بعد میری دعا ہے اللہ اس شہر والے تے آبادی والے لوگانو خوشحالی دا رزق عطا فرما پھلنا دا رزق عطا فرما وارزق آلہ من آمن منہم باللہ والیوم الآخر اللہ دے پاک نبی پہ دعا کریں اللہ سائیاں انہاں لوگانو پھلنا دا رزق عطا فرما جڑے ایمان گھناویں جڑے من آمن منہم باللہ والیوم الآخر اللہ دے نال ایمان لے آویں
آخرت دے دن نال ایمان لے آویں، یا اللہ انہاں نو خوشحالی عطا فرما، پھلاں دا رزق عطا فرما۔ اللہ پاک نے اگے فرمایا کالا ومن کفر فامتعہ قلیلا، اے میرے ابراہیم تو تا دعا کیتی ہے جو جڑا مومن ہوئے ایمان والے ہوئے انہاں نو پھلاں دا رزق عطا فرما۔ اللہ نے فرمایا میرا ابراہیم جڑا کافر بھی ہو سی رزق تے میں اس نو بھی عطا کرنا، رزق تاں کالا ومن کفر فامتعہ قلیلا، اس نو بھی تا نفع میں عطا کرنا ہے، اس نو بھی تا رزق عطا کرنا ہے، مگر میرا سونا ابراہیم صرف فرق ہونا ہے ایمان والا نو جو کچھ دے ساں ہمیشہ ہمیشہ واسطے دے ساں، انہاں دی عزت بھی ہمیشہ دی، انہاں دی خوشی بھی ہمیشہ دی، انہاں دا رزق بھی ہمیشہ دا، انہاں دے واسطے سارا سامان ہمیشہ واسطے، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ وقال ومن کفر فامتعہ قلیلا، تے جڑا کافر ہو سی کافر نو نفع تے دیساں مگر بہت قلیل، صرف دنیا دی زندگی واسطے، صرف دنیا واسطے۔ تو باہر کہ ابراہیم علیہ السلام جلے خانہ کعبہ بناون لگے تب کہندے کلوں دعا کیتی، بولو اللہ کلوں دعا، اللہ میں تیرا گھر تعمیر کرن لگا تو میری دعا ہے جو میں نو اس ارادے دے اندر پورا اترن دی توفیق عطا فرما، اس نو آبادی امن والی آبادی بنا۔ تے جلے خانہ کعبہ تعمیر کر لیا واتوں دے بعد دعا کیتی، اللہ پاک فرماتا وے یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ جلے خانہ کعبے دیاں دیواراں کھڑیاں ہو گئیاں، بیت اللہ دی تعمیر مکمل ہوئی، اس ویلے دعا کیتی اللہ ہن تو اس نو قبول فرما، اس نو کیا کر ربنا تقبل منا، اے اللہ قبول فرما، انکا انت السمیع العلیم، تو ہی سنن والا تے جانن والا ہے، تے پھر قبول کیویں کر اللہ اس میرے کام دے اندر خیراں تے برکتاں عطا فرما تاکہ اے میرا عمل راندی دنیا تائیں چلدا رہ جائے، اے میرا بنایا ہویا گھر تیرا اللہ راندی دنیا تائیں قائم تے دائم رہے تے اے آباد رہے، تے نال خیر دی دعا کیتی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ خیر فرما، اللہ برکت نازل فرما، تے خیر تے برکت دی صورت ہونی ہے جو اللہ نبی اپنا آخری پیغمبر بھیج، ربنا وبعث فیہم، اس نو آباد کرن واسطے آخری پیغمبر بھیج۔ ابراہیم علیہ السلام کم شروع کیتا ہے، پہلے بھی دعا کیتی ہے تے آخر دے اندر بھی دعا کیتی۔ حضرت موسیٰ علیہ السلام جا رہے ہیں سفر تے، فرعون نے اعلان جاری کر دیتا ہے جو پکڑو موسیٰ نو تے قتل کر دے ہو، جو اس نے ایک بندہ قبطیاں دا قتل کر دیتا ہے فرعونی، لہٰذا اس نے جرم دے اندر موسیٰ نو پکڑو گرفتار کرو تے قتل کرو۔ موسیٰ علیہ السلام نو خبر پہنچی، نکل پائے سفر تے جلے نکلن لگے اللہ کو دعا کے تے فخرج منہا خائفا یترقب قال رب نجنی من القوم الظالمین، اے اللہ میں نو اس ظالم قوم کو نجات عطا فرما۔ سفر کرن لگے تو اللہ کو دعا کیتے تے جلے چلدیاں او مدین شہر وچ وانج پہنچے، کھو دے اتے وانج پہنچے تو اتے درخت دے تھلے بیٹھ کے جلے سمجھے اونے کسے آبادی وچ آ گیا، سفر میرا پورا ہو گیا۔ اس ویلے وہ دعا کیتی رب انی لما نزلت الی من خیر فقیر، اللہ تو اپنی طرفوں خیر نازل فرما،
خیر دی دعا کی تھی نہیں؟ رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ میں تیری طرف آمن والی خیر دا محتاج ہاں، اچھائی تے بھلائی دے فیصلے دا منتظر ہاں، اللہ خیر نازل فرما۔ اللہ پاک نے موسیٰ علیہ السلام دیاں دوہیں دعائیں قبول کیتیاں، سفر کرن تو پہلے جلے دعا منگی وہ بھی قبول فرمائی، سفر مک گیا تے ود دعا کیتی اللہ نے وہ بھی قبول فرمائی، تے موسیٰ علیہ السلام دے اس سفر دے اندر اللہ نے خیریں خیرہ فرمائی، خیریں خیر۔ اس واسطے جدن سفر کرو اللہ کو خیر دی دعا کرو، سفر مکاؤ تا اللہ کو خیر دی دعا کرو، کوئی کم ہی اپنا شروع کرو اللہ کو خیر دی دعا کی کرو۔ کیوں؟ اس واسطے تواڈے کام دے وچ خیر نازل کرن والا کون ہے؟ اللہ پاک فرماتا ہے یہ تو ہوئی دعا تک مسئلہ جو جڑا کم ہی کرو تو میرے کو خیرہ منگتے رہے کرو، شروع کرو تا خیرہ منگو، کم مکاؤ تا خیرہ منگو، اٹھدیاں باندیاں خیرہ منگو، سمدیاں جاگدیاں خیرہ منگو، میرے کو منگتے رہو، میرے کو سوالی بنے رہو۔ میں اللہ پاک نو تہاڈا منگنا بڑا پسند ہے، میں اللہ پاک نو تہاڈا سوال کرنا بڑا پسند ہے۔ دنیا دے سخیوں نے آخر جڑا بندہ بار بار منگے وہ بار بار منگن والے کو تنگ ہو جاندے، ایک دفعہ دے سن، دو دفعہ دے سن، ترائے دفعہ دے سن، چوتھی دفعہ سن یار کوئی اور بوا تلاش کر۔ اللہ پاک فرماتا ہے مگر میری سخاوت بڑی عجیب ہے، میریاں تاواں بڑیاں عجیب ہیں، میریاں مہربانیاں تے رحمتاں بڑیاں عجیب، جیڑا جتنی ویر آ کے منگے اتنی ویر میں آدھا بسم اللہ جی آیا، او میرا بندہ تو میرے دربار چاہ گیا، اور تیرے واسطے خیریں خیراں، جتنا زیادہ منگدا جا اتنا بندہ اللہ دی رحمت دے قریب ہوتا جاندا ہے۔ اللہ فرماندا ہے منگ دے وی رہو تے نال خیراں والے کم کر دے وی رہو، خیرہ منگ دے وی رہو تے خیر والا کم، خیر والا کم کر دے وی رہو۔ آؤ اللہ دے قرآن کو پوچھ دیاں اللہ خیر والا کم دسا، تیرے کو خیر پہ منگ دیاں اللہ تے نال انہیں سوال کریں دیاں جو کیڑے کم دے اندر تے خیراں رکھیاں، کیڑے کمہ دے اندر برکتاں رکھیاں نہیں۔ اللہ پاک نے خیر والے کم پورے قرآن پاک چلو ایک آیت قرآن پاک دی پڑھ دینا۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما خرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منه تنفقون ولستم بآخذیہ الا ان تغمضوا فیہ واعلموا ان اللہ غنی حمید۔ اے ایمان والو جو خیر دے کم کرنا چاہتے ہو تو اللہ دی راہ دے اندر خرچ کیتا کرو۔ کہ کیتا کرو؟ وہ چاہتے ہو نا خیر، خیر بھی چاہتے ہو تے خیر والا کم بھی اللہ کو پوچھ دے ہو یا اللہ خیر والا کم ڈال یہ دے وچ خیر ہی خیر۔ اللہ پاک فرماتا ہے یہ خیر والا کم چاہتے ہو انفقوا من طیبات ما کسبتم، او پاکیزہ مال جڑا تساں آپ ہتھاں نال کمائے، تجارت کر کے کمایا ہے، مزدوری کر کے کمایا ہے، اپنے ہتھاں نال کمایا ہے، اپنے کسب نال کمایا ہے، اپنے ہنر نال کمایا ہے۔ ما کسبتم ومما اخرجنا لکم من الارض، تے او مال جڑا سا زمین وچوں تواڈے واسطے کڈ دیاں، او رزق او اناج او دانے جڑے تواڈے واسطے زمین وچوں کڈ دیاں، اس مال وچوں اللہ دے راہ تے خرچ کرو۔ اور کڑکا چاہی بیٹھے ہو نا تبھی میں تو کٹ رہے چونکہ ڈیری زمین ساریاں اللہ دا قرآن آتا جی خیر چاہتے ہو تو یہ بہت بڑا اعلیٰ کام میں نے خیر دا، اپنے مال وچوں اپنے کمائے ہوئے مال وچوں اللہ دی راہ تے کہ کرو خرچ کرو۔
مگر خیال کرنا لا تیمم الخبیث منہ تنفقون، اللہ پاک فرماندا ہے میرے راہ تے خرچ بھی کرو تے اعلیٰ مال خرچ کرو، ودھیا مال، بہترین مال خرچ، لا تیمم الخبیث منہ تنفقون، خبردار جڑا مال تساں اللہ دے نام تے پہ خرچ کرندے ہو وہ مال گھٹیا نہ ہوئے، ودھیا مال یہ نہ ہوئے بجڑی کنک دی بوری جس دے وچ کجاڑ گند شند زیادہ ہے وہ بھائی ڈاویں دی دے چھوڑو مدرسے تے غریبہ مسکین نہ، جڑی صاف ستھری بہترین اچھا مال، لا تیمم الخبیث منہ تنفقون ولستم بآخذیہ الا ان تغمضوا فیہ واعلموا ان اللہ غنی حمید۔ اگے چلو، الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا واللہ واسع علیم۔ اللہ پاک فرماندا ہے جلے اللہ دی راہ تے خرچ کرن دا موقع ہوئے شیطان تواڈے کنے لگ ویندا ہے، شیطان وسوسے پاونے شروع کر دیندا ہے، چھوڑ یار کے کریندا ہے وہ خواہ مخواہ تائیں ضرور ڈاواں کڈنا ہے، ڈاواں کڈن والے ہور بھی ڈگ گئے، غریباں نوں ڈیون والے ہور بھی، تیریاں تاں اپنیاں بڑیاں ضرورتاں ہیں۔ الشیطان یعدکم الفقر، جلے اللہ دی راہ تے ڈیون دا ٹائم آوے شیطان تانوں بھوک کولوں ڈریندا ہے، گھاٹے کولوں ڈریندا ہے، نقصان کولوں ڈریندا ہے، تے اللہ فرماندا ہے واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا، تے جلے تساں اللہ دی راہ تے خرچ کرن لگ دے ہو اللہ فرماندا ہے او میرا بندہ بے شک بالکل کھلے دل نال خرچ کر، میں اللہ تیرے نال وعدہ کرینا تیرے گناہ بھی بخش دے ساں تے ہور تینوں عطا کرے۔ اللہ بخشش دے وعدے کریندا ہے، اللہ فضل دا وعدہ کریندا ہے تے شیطان بھوک کولوں ڈریندا ہے۔ اللہ پاک فرماندا ہے وت دنا بندہ کون ہے، دو پاسوں مشورے آ گئے، شیطان والے پاسوں بھی آ گیا تے رحمان والے پاسوں بھی آ گیا۔ ہن دنا بندہ کون ہے، او کیڑا دنا ہے کہ جیڑا او دنا ہے جیڑا شیطان والے پاسے چلا گیا، یا او دنا ہے جس نے رحمان دا وعدہ مان کے تے اس تے عمل کیتا۔ اللہ پاک فرماندا یؤتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا، اللہ جنوں چاہندا ہے دنائی عطا کریندا ہے تے جس نوں اللہ دنائی عطا کر دے سمجھو اس نوں خیر کثیر مل گئی۔ تے دنائی اس گل دے اندر ہے جو شیطان دے مشورے نو رد کر دے وے تے رحمان دا مشورہ قبول کرے۔ تے فرمایا ان تبدوا الصدقات فنعما وان تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم، اللہ پاک فرماتا ہے ان تبدوا الصدقات فنعما، تے جلے صدقہ دیون دا ٹائم آوے آؤ بندیو میں تانوں دساں جو بہترین صدقہ کیویں دیویندا ہے تے صدقہ دیون دا طریقہ کیویں۔ اللہ پاک فرماتا ہے ان تبدوا الصدقات فنعما، اگر تساں صدقہ ظاہر کر کے دیو تا او بھی تا چنگا ہے، وہ بھی چنگا ہے، صدقہ ظاہر کر کے دیو اعلان کر کے دیو وہ بھی ماڑا کوئی نہیں بشرطے کہ تہاڈی نیت ٹھیک ہوئے، تہاڈا ارادہ اللہ دی رضا دا ہوئے، بھاویں ظاہر کر کے دے وہ پہ اللہ فرماندا قبول کر انسان ان تبدوا الصدقات فنعما وان تخفوها وتؤتوا الفقراء فهو خير لكم، تے جے اگر صدقہ چھپا کے دیو فقیراں تے غریباں نو اللہ پاک فرماندا ہے او بہت چنگا ہے، ظاہر کر کے دیو وہ بھی ٹھیک ہے، صدقہ جو دے رہے ہو ایک اچھا عمل کر رہے ہو تے ظاہر کرن دا اعلانیہ صدقہ دیون دا اگر اے ارادہ ہوئے جو میں تا اللہ دی رضا واسطے پیاری نا میرا مقصد وکھالا رہا نہیں مگر اے اگر میں ظاہر کر کے دے ساں تا ہور لوگاں نوں بھی ریس پیدا ہو سی،
اور لوگ بھی دے سن اسن فلانا دیندا پے یار میں بھی اللہ دے راہ تے رہواں ایک دعوت بن جاسی خیر دی طرف رغبت آ جاسی لوگاں نو لوگ بھی ریش کرن لگ ویسن اگر اے ارادہ ہوئے ظاہر کر کے صدقہ دے تو بہت ثواب ہے مگر اللہ پاک فرماتا ہے ہوون پیاں تیریاں نیتاں ٹھیک اعلانیہ صدقہ دیندا پے ہے او ہے تا چنگا مگر اس دے ثواب دا مقابلہ نہیں کر سکتا جڑا صدقہ تو چھپا کے پیا رہنا ہے بہت بہتر ہے اس واسطے اللہ کریم سانو عمل دی توفیق دے ثم قال سبيلك أخبار الغيب